لو بئی دوستو، ایہہ اوہ مالٹیاں دے بوٹے نیں کہ جنہاں نوں جناب 2 سال بعد پھل لگنا اے، یعنی کہ اچھی پرورش ہوئے گی ایہدی، اچھی سیوا ہوئے گی تے جناب اچھا ایہدا دھیان رکھیا جائے گا، گوڈی، پانی، کھاد ٹائم نال ایہناں نوں دتا جائے گا تے انشاءاللہ 2 سال بعد ایہناں نوں پھل لگنا اے۔ ایہہ ٹائم زیادہ لیندے نیں، ٹھیک اے جی۔ تے اگے بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی ویراں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، میریاں بھیناں نوں تے میرے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب۔ تے ایس ٹائم اسیں بیٹھے دے آں اپنیاں پیلیاں چ، ماشاءاللہ پچھے ہرے بھرے پٹھے نیں ساڈے چری دے۔ تے دوستو، چڑھدے پنجاب توں اسیں گل کر رہے آں۔ انڈیا وی چڑھدا پنجاب اے، لیکن اسیں بالکل بارڈر لائن، نارووال، نورکوٹ، شکرگڑھ ایریا جناب، ساڈا ضلع نارووال اے تے چڑھدا پنجاب وی اے۔ ایتھوں ای پاکستان the time start ہوندا اے دوستو۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے ساتھی ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تے اج اسیں تہانوں وکھان لگے آں کہ اسیں ایتھے اپنیاں پیلیاں چ نا جناب بنے دے اتے اک وٹھ دے اتے اک موٹر، اسیں دو موٹراں لوائی دیاں نیں تے اک موٹر توں دوسری موٹر دا جیہڑا فاصلہ اے نا ساڈا، اسیں اوتھے لوا کھڑے نیں جناب نمبواں دے سپیشل پودے لوائے نیں بڑے اچھے۔ امتیاز بھائی دی نرسری اے تے اوہناں نوں کہیا سی کہ اسیں اچھی نسل دے جیہڑے نمبواں دے بوٹے نیں نا، اوہ سانوں منگوا کے تے لا کے دیو، جیہڑے کہ سدا بہار نمبو دین، سدا بہار جنہاں نوں پھل لگے۔ تے اوہ اوہناں نے نا بوٹے جیہڑے نیں نا، اوہ لا چھڑے نیں۔ تقریباً 10 بوٹے لائے نیں نمبواں دے تے بڑی اچھی کوالٹی دے بوٹے لائے نیں۔ اوہ کہہ رہے نیں کہ جی ایہناں نوں ٹائم نال گوڈی، پانی جناب تے کھاد شاد ایہناں نوں پاؤ گے، اچھی ایہناں دی جناب دیکھ بھال کرو گے نا تسیں، تے انشاءاللہ ایہہ 6 مہینے بعد پھل دین گے تے سدا بہار، یعنی کہ پورا سال ایہناں نوں 12 مہینے پھل لگے گا۔ تے ماشاءاللہ اچھے بوٹے نیں تے ایہناں نوں کہندے نیں چینی نمبو، یعنی کہ چائنا دی ایہہ کوالٹی اے۔ لیکن ایہہ اے کہ ایہناں نوں پنجابی دے وچ ایہناں دی ویسے نسل دا ناں اے جی باراہ ماسی نمبو، تے بڑا اچھا نمبو اے۔ تے نرسری آلے ایہنوں چائنا نمبو کر کے تے ویچدے نیں ساڈے علاقے چ، پنجاب چ۔ تے اونج ایہناں دا ناں، اوہ کہندے نیں جی، ایہناں دا ناں اے باراہ ماسی نمبو۔ ٹھیک اے دوستو، تے ہن تہانوں وزٹ کرانے آں، بوٹے وکھانے آں جیہڑے اوہ لائے نیں اوہناں نے، تے بڑے اچھے کر کے لائے نیں۔ ہن ایہناں دی دیکھ بھال انشاءاللہ کراں گے، کوشش کہ ایہناں نوں ٹائم نال گوڈی پائیے تے ٹائم نال ایہناں نوں کھاد پائیے، پانی لائیے، ایہناں دا دھیان رکھیے کہ ایہہ جناب جلدی توں جلدی پھل دین تے جناب اسیں ایہناں توں فائدہ لئیے۔ ٹھیک اے دوستو، مزید اوہناں نے جناب مٹھیاں دے بوٹے وی لائے نیں، اک مالٹیاں دا وی بوٹا لایا، اک اوہناں لایا مسمیاں دا بوٹا، بڑا سپیشل کر کے کہ بڑا اچھے نیں۔ تے جیہڑا اوہناں نے مالٹیاں دا بوٹا لایا نا دوستو، اوہ اوہناں نے کہیا جی کہ ایہہ جرمن دی ورائٹی اے، جرمن توں آیا سی، یعنی کہ تے ایتھے جناب سرگودھے 25 سال ہو گئے نیں جرمن توں لیاندے دیاں، تے ہن سرگودھے جناب ایہدے توں پھل لے رہے نیں تے اوہ 2 سال بعد پھل دے گا۔ جیہڑا مالٹیاں دا بوٹا اے نا، اوہ 2 سال بعد پھل دے گا۔ اوہدی اچھی پرورش سیوا کراں گے تے فیر انشاءاللہ اوہ 2 سال بعد اچھے کنوں پین گے اوتھے۔ اوہ فیر کھان واسطے لائے نیں کہ چلو جی فیملی جیہڑی اے نا، کہندے، اوہنے کہیا جی فیملی کول نئیں، تہاڈی کولوں مکدے، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ تے ہن تہانوں جناب دوستو کرائیے وزٹ جیہڑے اوہناں نے بوٹے لائے نیں نمبواں دے۔ تے ایہہ ویکھو جی، ایہہ ماشاءاللہ نمبواں دا بوٹا لایا اوہناں نے۔ ایہہ کیمرہ مین چیک کراؤ، ایہہ کنا سوہنا نمبواں دا بوٹا جی۔ ویکھو اوہناں نے کھال کڈھ کے بہترین، کیمرہ مین ایہہ چیک کراؤ آ کہ بہترین جناب نمبواں دا بوٹا لایا اوہناں تے انج ای اوہناں نے لائے نیں سارے بوٹے اچھے کر کے۔ کہ ایہہ جناب ایہناں نوں تسیں ہن گوڈی ٹائم نال پانی آ تے کھاد کھود ایہناں دے پانی دا دھیان رکھنا اے، کیونکہ گرمی بہت زیادہ اے، لیکن برسات دا موسم، بارشاں ہو گئیاں نیں شروع، تے انشاءاللہ ایہناں نوں پانی دی ویسے ای ضرورت نہیں پینی، لیکن گوڈی تے ایہناں دا جناب کھاد دا دھیان رکھنا اے کہ ایہہ اچھی پرورش پان، ودھن پھلن تے جلدی توں جلدی پھل دین۔ ٹھیک اے جناب، تے اگے وی آؤ، تہانوں اگے وی وزٹ کرانے آں۔ ایہہ جناب دوسرا بوٹا لگا دا جے، ایہہ پوری وٹ دے اتے بوٹے لائے دے نیں اوہناں نے، ایہہ ویکھو جی۔ تے ایہہ دوستو آ گئے آں اسیں جناب مالٹیاں دے بوٹے کول۔ تے ایہہ آ مالٹیاں دا بوٹا جی، بڑا سپیشل بوٹا اے۔ تے جناب ایہہ اوہناں نے کہیا جی ایہہ جرمن دی ورائٹی اے، 25 سال ہو گئے نیں ایہنوں سرگودھے چ آئے دیاں۔ تے یعنی کہ سرگودھے دے لوک ایہدے توں فائدہ لے رہے نیں، باغ لگے دے نیں اوتھے مالٹیاں دے۔ تے ایہہ اوہ بوٹا اے کہ جیہڑا جرمن توں لیاندا سی تے فیر جناب ایہنوں پاکستان چ یعنی کہ لایا گیا تے ایہدے کولوں فائدہ لے رہی اے عوام۔ تے ایہہ ماشاءاللہ اوہناں کہیا جی بہت اچھا ایہنوں پھل لگدا اے، بڑے اچھے مالٹے، مزیدار، مٹھے۔ تے دوستو انشاءاللہ ایہنوں پھل لگے گا 2 سال بعد، انشاءاللہ ایہدی وی سیوا کراں گے پوری کہ ایہنوں پھل شل لگے ٹائم نال، تے فیر جناب اپنے باغاں دے مالٹے وی کھائیے دوستو اسیں۔ ایہہ جناب اگے آ گیا مسمیاں دا بوٹا۔ ایہہ مسمیاں دا بوٹا لایا اے کہ مٹھیاں مسمیاں جناب ایہناں نوں لگن، ٹھیک اے جی۔ تے جناب ایہہ وی بڑی اچھی کوالٹی اے، اوہناں کہیا جی بڑا اچھا پھل لگدا اے ایہنوں۔ تے دوستو اگے وی تہانوں وزٹ کرانے آں۔ تے ایہہ جناب نال ای اے اگے مٹھیاں دے بوٹے، مٹھیاں دے وی یعنی کہ اوہناں کہیا جی موٹے موٹے مٹھے لگدے نیں، پتلے چھلکے والے، کہ بریک چھلکا ایہنوں لگدا اے، یعنی کہ چھلکا اوہدا بریک ہوندا اے تے وچ پھل زیادہ ہوندا اے تے پورا رس دا بھریا ہوندا اے۔ ایہہ آ جناب مٹھے دا بوٹا، تے مٹھے دے اوہناں لائے نیں جی دو بوٹے سوہنے کر کے جناب، کہ ایہہ مزیدار جناب مٹھے لگن گے ایہنوں ماشاءاللہ، موٹے موٹے بریک چھلکے والے، تے بڑا اچھا جناب ایہہ فائدہ دے گا تے بڑا اچھا ایہنوں موٹا موٹا پھل لگے گا بہت زیادہ۔ ٹھیک اے دوستو، تے ایہہ اگے اک ہور مالٹیاں دا بوٹا آ گیا۔ مالٹیاں دے دو بوٹے، دو مسمیاں دے تے دو جناب مٹھیاں دے بوٹے لائے نیں اوہناں نے۔ ایہہ وی مالٹیاں دا بوٹا جے، تے سوہنے جناب بوٹے لائے نیں اوہناں نے۔ ہن ایہہ اے کہ ایہہ جدوں پھل دین گے تے فیر پتہ لگے گا کنے کو سوہنے نیں، کڈی اچھی کوالٹی اے۔ تے انشاءاللہ فیر تہانوں وزٹ کراواں گے جدوں ایہہ کہ اچھا اک پھل دین گے انشاءاللہ، تہاڈیاں دعاواں نال، اللہ دے کرم و فضل دے نال۔ اسیں کراں گے محنت انشاءاللہ ایہناں تے، مزید محنت، گوڈی شوڈی ٹائم نال ایہناں نوں پانی لاواں گے، نال ایہناں نوں جناب کھاد پاواں گے تے اللہ تعالیٰ ایہناں نوں جناب انشاءاللہ پھل لائے گا۔ محنت دا پھل مٹھا ای ہوندا اے دوستو، تے انشاءاللہ اللہ تعالیٰ محنت دا پھل دے گا۔ لو بئی دوستو، ایہہ اوہ مالٹیاں دے بوٹے نیں کہ جنہاں نوں جناب 2 سال بعد پھل لگنا اے، یعنی کہ اچھی پرورش ہوئے گی ایہدی، اچھی سیوا ہوئے گی تے جناب اچھا ایہدا دھیان رکھیا جائے گا، گوڈی، پانی، کھاد ٹائم نال ایہناں نوں دتا جائے گا تے انشاءاللہ 2 سال بعد ایہناں نوں پھل لگنا اے۔ ایہہ ٹائم زیادہ لیندے نیں، ٹھیک اے جی۔ تے اگے آ جاؤ، اگے اسیں جناب اوہ جیہڑے مٹھیاں دے بوٹے نیں، مٹھیاں بوٹیاں نوں جیہڑا نا مٹھیاں دیاں نوں اوہ 1.5 سال بعد پھل لگنا اے جی۔ تے اوہ جناب 1.5 سال بعد پھل لگنا اے، ایہناں نوں 2 سال بعد لگنا اے۔ تے نمبو جیہڑے نیں نا، اوہناں نے جلدی پھل دینا اے جناب 6 مہینے بعد، کیونکہ چینی نمبو اے تے اوہدی پیوند کاری کر کے نا ایتھے، یعنی کہ اوہدی نسل زیادہ ودھائی گئی اے۔ اوہدی پیوند کاری کر کے پاکستان چ نرسری والے، یعنی کہ اوہناں نے پیوند کاری کیتی اے تے ایہناں دی نسل ودھائی گئی اے۔ تے اگے آ جاؤ جناب، ایہہ امروداں دے بوٹے وی لائے نیں پنج کو۔ ایہہ جیہڑے پنج پودے نیں نا، اک، دو، تن، چار تے پنج۔ پنج پودے جیہڑے نیں نا، ایہہ جناب لائے نیں امروداں دے۔ کیمرہ مین لاگے آؤ تھوڑا جیہا۔ ایہہ جناب امروداں دا بوٹا اے تے ایہہ وی اچھی کوالٹی the امروداں دا بوٹا لایا اے کہ ایہہ جناب اچھا مٹھا پھل دے جناب۔ ہوندے نیں کانے کونے امرود لگ جاندے نیں، اوہ وچ لڑھی پے جاندی اے، لیکن ایہہ اچھی کوالٹی the امرود اے تے ایہدا پھل ہوندا اے زیادہ موٹا موٹا، وڈا وڈا تے جناب مٹھے امرود۔ تے ایہناں نوں اوہناں نے کہیا جی 1 سال بعد انشاءاللہ پھل لگے گا۔ ایہہ پتے سارے ای ایہدے جھڑ جانے نیں سک کے، خشک ہو کے، فیر نویں سرے ایہدے جیہڑے نیں نا پتے اوہ لگن گے، یعنی کہ ایہدیاں کمپلاں نویاں نکلن گیاں تے 6 ماہ بعد ایہنے جناب اپنیاں جڑاں جیہڑیاں نیں نا مضبوطی نال زمین چ جناب ایہنے، یعنی کہ اوہدیاں جڑاں جیہڑیاں نیں اوہناں نے اپنی جگہ بنا لینی اے، زمین چ بن جانیاں نیں زمین دے وچ۔ تے جناب فیر ایہناں نے اپنا نشو نما پانی اے، نویاں کمپلاں کڈھن گے تے فیر 1 سال بعد انشاءاللہ ایہنوں وی لگ جائے گا پھل۔ ٹھیک اے دوستو، تے اج اسیں کہیا سی اپنے دوستاں نال، ویوراں نال اج شیئر کریے کہ اسیں نمبواں دے، مالٹیاں دے تے امروداں دے بوٹے لوائے نیں اپنی پیلی دے وچ، تے اوہ وی اپنے ویوراں نال کریے شیئر۔ تے دوستو، اج دی ویڈیو، اج دا ولاگ ایتھے ہی کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہووے گا، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے تسیں وی زیادہ توں زیادہ پودے جیہڑے نیں نا اپنی پیلی چ جتھے وی کوئی تہاڈی جگہ اے، کوشش کرو اوتھے لواؤ تے جناب ہرا بھرا پاکستان بناؤ، ہرا بھرا پنجاب بناؤ تے ماشاءاللہ بڑا سوہنا لگے گا۔ ٹھنڈیا جناب، نالے تے ایہناں دیاں چھاویں بہوو تے نالے جناب ایہناں دے پھل کھاؤ اپنے گھر دے تے مزہ آئے گا انشاءاللہ قدرتی میوے کھان دا۔ تے دوستو، ایہدے نال ہی سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، خدمت کرنی اے، اوہناں دیاں لینیاں نیں دعاواں تے سانوں وی رکھنا اے اپنیاں دعاواں چ یاد۔ نماز ضرور پڑھنی اے، اچھے اچھے کم کرنے نیں تے ویڈیو ویکھنی اے مکمل ساڈی۔ تے روز ویڈیو اسیں جناب چینل تے پاندے جے تے روز ویڈیو ساڈی ویکھیا کرو۔ انشاءاللہ تہاڈی تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، تے ایہدے نال ہی سانوں دیو اجازت اپنے خادم نوں۔ انشاءاللہ فیر ہوئے گی ملاقات اک نویں ویڈیو دے نال۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔